السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي
هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والذي جاء بالصدق وصدق به أولئك هم المتقون. لهم ما يشاءون عند ربهم ذلك جزاء المحسنين. صدق اللہ. سامعین محترم، حاضرین محتشم،
اللہ علیم بذات الصدور الحی القیوم ذو الجلال والاکرام ستار العیوب غفار الذنوب حی قیوم دی حمد و ثنا دے بعد آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال امام الانبیاء والمرسلین خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین میرے اور تساں دے قلب و جان دی بہار مکی اور مدنی سرکار جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم جی دی ذات اقدس روضہ اطہر اور قبر انور تے جس قدر آپ سرکار علیہ السلام جی دے شیان شان ہن اللہ عز و جل رحمتاں برکتاں اور درود و سلام دی برکھا دا نزول فرمان سب مل کے محبت اور عقیدت دے نال کہیے آمین۔ برادران اسلام، اس دنیا جہان دے اندر تمام مخلوقات دے نالوں انسان نو افضل اور اعلیٰ بنایا۔ انسانہ دے وچوں حضرات انبیاء اور رسول علیہم السلام دے طبقے نو پذیرائی اور عظمت اور رفعت مرحمت فرمائی۔ انبیاء دے بعد اگر اس کائنات دے اندر کسی گروہ اور جماعت نو مقام مرتبہ اور عزت عطا کیتی گئی تو او ان نفوس قدسیات دی جماعت ہے جنہ دنیا دی اس زندگی دے اندر آمینہ دلال علیہ السلام نو ایمان دی حالت دے اندر پایا اور اپنا تن من دھن اپنا مال اولاد اپنی جان سونے مصطفیٰ علیہ السلام دے ایک اشارے ابرو تو کول کما دیتی۔ اور حضرات صحابہ کرام دے اندر ایک تو بڑھ کے ایک عظمت دا مینار موجود ہے۔ تطہیر الجنان عربی دی ایک کتاب ہے، او دے 11 نمبر صفحات لکھے ہے۔ حضرت عبداللہ بن مبارک رحمہ اللہ تو ایک سوال کرنے والا سوال کر دے کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی عظمت زیادہ ہے یا حضرت عمر بن عبدالعزیز دی شان زیادہ ہے؟ عمر بن عبدالعزیز رحمہ اللہ کوئی معمولی شخصیت نہیں۔ مورخین نے لکھے ہے جس وقت حضرت عمر بن عبدالعزیز فوت ہوئے نے نا تے حضرت عمر بن عبدالعزیز دی میت آسمان تو لکھیاں چٹھیاں دا نزول ہویا ہے کہ اللہ نے عمر بن عبدالعزیز نو معاف فرما دیتا ہے۔ اتنی عظمت، لیکن جدو صحابہ دی باری آئے سوال کرنے والا سوال کر رہے ہیں امیر معاویہ بہتر نے یا عمر بن عبدالعزیز، حضرت عبداللہ بن مبارک رحمہ اللہ نے جواب دیتا، سن تو حضرت
امیر معاویہ دے مقابلے دے اندر عمر بن عبدالعزیز دی شان پوچھنے، یاد رکھ حضرت عمر بن عبدالعزیز نالوں امیر معاویہ دے کوڑے دے نتھنیاں دی او میل بھی آلہ ہے جس کوڑے تے امیر معاویہ رسول اللہ دے نال سفر کر دے رہا ہے صلی اللہ علیہ صحابہ جڑے آمینہ دلال علیہ السلام دی اقتداء دے وچ نمازاں پڑھ دے رہے، جدو میرے مصطفیٰ علیہ السلام سمی اللہ لمن حمیدہ کہندے ہونگے اور جیڑے پیچھے کھڑے ہو کے ربنا ولک الحمد پڑھ دے رہے انہاں دی عظمت کس قدر زیادہ۔ اور پھر صحابہ دے وچوں ایک ہستی منو ایسی نظر آندی ہے، حضرات اج 23 جمادی الثانی 1440 ہجری دا خطبہ جمعہ دا انعقاد ہے، اور میں تاریخ دے جھروکیاں تے ایک نگاہ شوق دوڑائی تے اج تو 1427 سال اور ایک دن قبل منو اسلام دیو عظیم ہستی دنیا تو داغے مفارقت دین دی نظر آ رہی ہے کہ جنہاں نو رہندی دنیا تک لوگ یارے غار تے سسرے مصطفیٰ تو جان دے رہنگے، اور جنہاں نو لوگ ثانی اسنین اور جنہاں نو لوگ میرے مصطفیٰ علیہ السلام دے سفر تے حضرت ساتھی دے طور تے پہچان دے رہنگے۔ کون؟ حضرت سیدنا ابو بکر صدیق کہیے رضی اللہ تعالی عنہ۔ کون؟ حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ قرآن اعلان فرما رہے ہیں حضرات صحابہ کرام دی تصویر کیسی اور حضرات صحابہ دا کردار اور میرے صدیق دا تعارف کیسا، سنیے اللہ دا قرآن۔ آواز آندی ہے اللہ فرمان دینے، اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو اعوذ باللہ من الشیطان الرجیم محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ سبحان اللہ۔ حضرات اج کسے دی عظمت دا اعلان اج دا مفکر تے خطیب تے ادیب کرے، کسے دی سیرت دا اعلان اج دا تاریخ دان کرے۔ میں قربان جاواں حضرت ابو بکر رضی اللہ عنہ دی عظمتوں، حضرت ابو بکر دی عظمت دا اعلان قرآن فرما رہے ہیں تے آمینہ دلال جناب محمد صلی اللہ پڑھیے محبت دنال صلی اللہ علیہ وسلم فرما رہے ہیں۔ اور کون؟ ابو بکر رضی اللہ تعالی عنہ۔ اللہ فرمان دینے محمد الرسول اللہ، محمد علیہ السلام اللہ دے رسول بن کے آئے، والذین معہ سبحان اللہ والذین معه
والذین معہ جڑے آ بیٹھے نالے لا بیٹھے جڑے آ بیٹھے نالے لا بیٹھے سارے جگ نو پل پلا بیٹھے شاکر سلام انہاں دی عظمت نو جڑے یاری نبی نال لا بیٹھے والذین معہ جو آمینہ دلال دا ساتھ دینے والے والذین معہ کون حضرت ابو بکر کہیے رضی اللہ تعالی رضی اللہ تعالی سبحان اللہ سبحان حضرت ابو بکر دی عظمت والذین معہ اشداء علی الکفار ابو بکر جی کافران دے واسطے شمشیر برہنہ سبحان اللہ یہ تعارف ہے حضرت ابو بکر دا جو قرآن کروا رہا ہے اللہ کروڑا رحمتہ انہاں تے فرما دیں اشداء علی الکفار کافران دے واسطے شمشیر برہنہ میں نو یاد آیا جنگ بدر گزر گئی جنگ بدر دے اندر پیارے صدیق آمینہ دے لال جی دی طرفوں لڑ رہنے تے حضرت ابو بکر دا بیٹا کافران دی طرفوں آیا ہویا سی بعد دے اندر مسلمان ہو گیا تے ایک دن دو میں باپ بیٹا گھر دے اندر بیٹھے گلاں باتاں کر رہنے تے گلاں جنگ بدر دیاں چھڑ گئیاں تے حضرت ابو بکر دا بیٹا کہن لگا ابا جی میری تلوار دے اگے بدر دے میدان دے اندر تسی بار بار ہوندے رہے لیکن میں باپ سمجھ کے تے چھوڑ دا رہا تے ابو بکر اشداء علی الکفار فرمان لگے او پترا تو تے میری تلوار دے اگے ایک واری نہیں آیا اگر تو میری تلوار دے اگے آ جاندہ میں تینوں پتر سمجھ کے نہیں محمد دا دشمن سمجھ کے تیری گردن تن تو جدا کر دیندہ سبحان اللہ پہلی صفت والذین معہ جنہ نبی جی دے نال یاری پائی دوسری صفت اشداء علی الکفار تے تیسری صفت رحماء بینہم سبحان اللہ سبحان اللہ تیسری صفت ہے آپس سے اندر محبتاں لوٹانے والے تراہم رکعن سجدن یبتغون جدوں ویکھو گے میرے ابو بکر جی نو کدے رکوع دے اندر کدے سجدے دے اندر اللہ تیرے ابو بکر جی نمازاں پڑھن ابو بکر جی دی نیت کی ہے اللہ فرمان دینے یبتغون فضلا من اللہ ورضوانا میرے ابو بکر نماز پڑھن تے ابو بکر جی دی نیت دا اخلاص وے اللہ سمان تو گواہی دین دینے ابو بکر نمازائیں سواز سے پڑھ دینے رب راضی ہو جائے اللہ سانو سارے انو اپنی رضا نصیب فرما دین اللہ راضی ہو جن سبحان اللہ اور اللہ دی رضا یہ تو اتنا بڑا انعام ہے اور جدے تے دعا کریا کرو اللہ ساڑھے تے راضی ہو جن دنیا آخرت دے اندر جدے تے رب راضی ہو جن میں نو یاد آیا میاں محمد باقر رحمت اللہ علیہ چوک دادو والے بزرگ جدو بیندہ رب دا ولی اپنی زبان تو اندے اللہ میں تیرے تے راضی
اللہ میں تیرے تے راضی، اللہ میں تیرے تے راضی۔ مرید کہن لگے میاں صاحب ہر وقت کے وظیفہ کر دے رہندے ہو، اللہ میں تیرے تے راضی، میں تیرے تے راضی۔ تے میاں محمد باقر رحمت اللہ علیہ فرمان لگے میں 1000 واری بھی کما، میں 1,00,000 واری بھی کما، جے رب پرتاواں ایک واری بھی کہہ دے جا میرے بندے میں تیرے تے، میری دنیا بھی بن جائے گی، میری آخرت بھی بن جائے گی۔ جے ایک واری رب کہہ دن اور جا میرے پیارے بندے میں تیرے تے راضی۔ سبحان اللہ۔ اللہ ابو بکر جی نمازاں پڑھ دینے نیت کی ہے، فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ ابو بکر جی رب دی رضا چاندے نے، اللہ پھر ابو بکر جی تے راضی ہوئے کہ نہیں؟ فرمایا کیوں نہیں؟ میں تے اعلان فرما دیتے رضی اللہ عنہم۔ سبحان اللہ۔ رضی اللہ عنہم، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ رب انہاں تے راضی ہے، رب تے راضی۔ ابو بکر جی دی 5ویں خصلت سیماہم فی وجوہہم من اثر السجود۔ سبحان اللہ۔ ابو بکر جی سجدے کر دینے تے سجدے آندہ نور ابو بکر جی دی پیشانی تے ظاہر ہے۔ سبحان اللہ۔ ابو بکر جی کون عظمت والے؟ ذالک مثلہم، اے قرآن دہائی دے رہے ہیں، ذالک مثلہم فی التورات۔ اے میرے ابو بکر تے اونے جنہ دا ذکر تورات دے اندر بھی میں فرما دیتا، اور بائبل دے پرانے نسخے کدے اٹھا کے دیکھو، عہد نامہ قدیم دے وچ لکھے ہے باب نمبر 33 دے اندر آخری نبی آن والے آن گے تے اونا دے جڑے ساتھی ہون گے او قدوسی ہون گے۔ سبحان اللہ۔ تورات دے اندر بھی میرے ابو بکر جی دا ذکر موجود ہے۔ ذالکا مثلہم فی التورات ومثلہم فی الانجیل۔ تورات دے اندر، انجیل دے اندر ابو بکر جی دا تذکیرہ موجود ہے۔ کہہ دے اور رضی اللہ تعالی حضرت ابو بکر رضی اللہ عنہ۔ کون چھٹی عظمت حضرت ابو بکر جی دی کہ میرے ابو بکر جی نے کدے زمانہ جاہلیت دے وچ بھی برائی نہیں سی کی تھی۔ 7ویں عظمت حضرت ابو بکر جی دی رضی اللہ تعالی۔ عرب دا و معاشرہ جتھے شراب نو کبھی نہیں سمجھیا جا رہا، میرے ابو بکر جی نے اسلام تو پہلے بھی کدے شراب نہیں سی پیتی۔ آج تو 1427 سال تے ایک دن پہلے جڑی ہستی دنیا تو گئی، میں انہاں دا عظمت دا ذکر اج دے جمعہ دے وچ کر رہا، اللہ دی توفیق۔ 8ویں عظمت حضرت ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ۔ آمینہ دلال علیہ السلام دینال نبوت تو پہلے بھی تعلقات میل جول یاری دوستی سی۔ حضرت ابو بکر بیرون ملک کپڑے دی تجارت دے واسطے چلے گئے، ادھر آمینہ دلال جنہوں اللہ نے خلعت نبوت پہنا دیتی۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے نبوت تے ختم نبوت دے تاج دینال متجور فرما دیتا۔ حضرت ابو بکر اوتھی شام ملک دے اندر رات ستے تے ابو بکر جی نو خواب آیا کہ ایک سورج طلوع ہویا ہے تے ویندیاں ویندیاں او دی روشنی ہر پاسے پھیل گئی ہے۔ ابو بکر جی سمجھ نہیں پا رہا ہے، مکے دے وچ واپس آئے،
تے پتہ لگا آمینہ دے لال جی نے نبوت دا اعلان فرمایا حضرت ابو بکر دی 8ویں عظمت وے ابو بکر جی نے تصدیق نہیں منگی گواہی نہیں منگی ابو بکر جی نے سوچ بیچار دا موقع نہیں منگیا ابو بکر جی نے معجزے دا مطالبہ نہیں کیتا اللہ دے نبی فرماندے نے ابو بکر میں اللہ دا رسول ہاں تے ابو بکر فرماندے نے میں گواہی دینا تسی اللہ دے رسول ہو سبحان اللہ ابو بکر دا تے لفظی مطلب یہ ہوندہ ہے سب تو پہلے کلمہ پڑھن والا مسلمان ہے سبحان اللہ سبحان پھر 9ویں عظمت میرے ابو بکر جی ایمان قبول فرمایا تے پتہ جے ایمان کیسا ابو بکر جی دے ایمان نو پھر خدا نے سٹینڈر تے کسوٹی بنا دیتا ابو بکر جی نے کلمہ پڑھیا رب نے ابو بکر جی دے ایمان نو معیار بنا دیتا قرآن اعلان فرما رہے ہے آواز ہوندی یہ اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فَإِنْ تَوَلَّوْا فَإِنَّهُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ سبحان اللہ سبحان کائنات دے لوگو ایمان لے ہونا جیتے ابو بکر ورگا ایمان لے ہو سبحان اللہ یار کیسا ایمان میرے ابو بکر جی دا کہ جس نو اللہ نے بطور معیار دے کائنات دے لوگاں دے سامنے پیش فرما دیتا ہے سبحان اللہ یہ 9ویں عظمت ہے ابو بکر جی دی اور میرے تو اڈے ایمان دے وچ فرق ہو سکتا ہے دعا کرو اللہ ایمان دی تجدید نصیب فرما دیں ساڑھے ایمان چ فرق ہو سکتا ہے لیکن ابو بکر جی دا ایمان سبحان اللہ میں اب بخاری دے وچ پڑھ رہا سا پہلی جلد صفحہ نمبر 312 ایک بندہ آیا آکے عرض کر دے اللہ دے نبی جی میں اج سفر دے اندر ساں تے اپنی گائے نو میں اپنے نال لیا تے راہ دے وچ میں تھک گیا تے میں اپنی گائے تے سوار ہو گیا تے جدوں میں اپنی گائے تے سوار ہویا میری گائے بولی جی میں انسان بول دے نے حالاں جانور بے زبان لوگوں بول دے نہیں اے بندہ کہ میرے پاک پیغمبر جی نو کہہ رہے ہیں صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی میں اج اپنی گائے تے سوار ہویا تے میری گائے نے میرے نال گفتگو کی تھی جی میں انسان بول دینے ایویں میری گائے میرے نال بولی تے میری گائے اندھی اللہ دے بندے اسی سواریاں دے واسطے نہیں بنائیاں گئیاں ساڑھے تے بوجھ نہ لدیا کرو اللہ دے نبی جی گاواں بول دیاں تے نہیں تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام واقعہ سن کے فرماندے نے ہاں گاواں بول دیاں تے نہیں پر جدوں رب بولان تے آئے تے پھر چپ رہیں دیاں اگلی گل آپ سرکار نے فرمایا اے جڑا ایک خلاف توقع واقع گائے بے زبان جانور دا انسانہ دی طرح کلام کرنا آقا علیہ السلام فرماندے نے اس بات تے میں بھی ایمان لے آنا تے ابو بکر دا بھی ایمان ہے نہیں سمجھے میں بھی ایمان لے آنا اس گل تے میرا بھی ایمان ہے اس گل تے ابو بکر جی دا بھی ایمان ہے اس گل تے عمر جی دا بھی ایمان ہے لوگوں میں تے بخاری دے اندر پڑھے ہیں جس دن میرے آقا ابو بکر تے عمر جی دے ایمان دی گواہی دے رہنے وما ہما یوم اذن فی القوم
اس دن تے ابو بکر جی ہوتے موجود ہی کوئی نہیں سن. ابو بکر جی دی نامی عظمت, ابو بکر جی دے ایمان دا معیار ہے کہ نبی پاک علیہ السلام ابو بکر جی دی غیر موجودگی دے وچ بھی ابو بکر دے ایمان دی گواہی دے دیندے ہیں. سبحان اللہ. 10ویں عظمت حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کون ہیں؟ سبحان اللہ سبحان اللہ. جدوں نبی علیہ السلام نے سرعام دعوت اسلام دا آغاز فرمایا, مکے دے لوگاں نے بڑی مخالفت کی تھی, اور ایک دن حضرت ابو بکر جی نو پتہ لگا کہ کچھ کافر بے ایمان سونے مصطفیٰ علیہ السلام دے نال بدتمیزی کر رہے ہیں. آمینہ دلال علیہ السلام کافران دے نرگے دے اندر تے حضرت ابو بکر جی دوڑ دے آندے نے آ کے اپنے بازوان دی قوت دے نال اینا کافران بے ایمانانوں پرے سٹ دے جاندے نے تے میرے پاک پیغمبر جی نو اپنے جپے دے وچ لیندے نے تے اپنے سینے دے نال سونے نبی پاک نو لگا لیندے نے تے نال فرماندے نے اتقتلون رجلن ان یقول ربی اللہ. اور لوگو اس بندے نو کیوں مار دے ہو جنہ دا اکے جرم ہے کہ میرا رب ایک اللہ ہے. حضرت ابو بکر دفاع مصطفیٰ فرما رہے ہیں صلی اللہ علیہ وسلم. اینا بے ایمانہ نے میرے نبی علیہ السلام نو چھوڑے آپ. حضرت ابو بکر رضی اللہ عنہ جیسے شریف النفس انسان نو اتنا مارے آ. حضرت ابو بکر جی نو بے ہوش کر کے سٹ کے چلے جاندے نے. 3 دن تک میرے ابو بکر جی نو ہوش نہیں آئی. ایک دن آنکھ کلی دے زخم اتنے چوٹاں اتنی تے تکلیف دے درد اتنی, لیکن جدوں ہوش آئی تے حضرت ابو بکر فرماندے نے لوگو میرے نبی دا کی حال ہے صلی اللہ. ماں کول بیٹھی ہے, ماں دیئے وے ابو بکر تینوں اے بھی سٹ لگی ہے, وے ابو بکر تینوں ایتھے بھی زخم آیا ہے. تے ابو بکر فرماندے نے نی ماں میرے زخمان دی پرواہ چھوڑ دے, منوں دس دے میرے نبی دا کی حال ہے. میں ایسے واسطے تے ویرو دہائی دے نام اور قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے قدر نبی دا صدیق جانے جو ستائے وچ مدینے. ایہن حضرت ابو بکر کہہ دے اور رضی اللہ تعالی رضی اللہ تعالی. 11ویں عظمت اسی ایک بندے نو حاجی صاحب نمازی بنا دئیے نا تے میرا ایمان ہے وہ جب تک نماز پڑھدا رہے گا سانو اس دا ثواب ملدا رہے گا. صدقہ جاریہ دا کوئی کم کر دے ہو جب تک وہ دیتے عمل رہے گا ثواب ملدا رہے گا. میں ابو بکر جی دی 11ویں عظمت بیان کرا. ابو بکر جیوں نے جنہ کلمہ پڑھیا
تے پھر لوگانو سونے نبی جی دا مرید بنایا. حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ، حضرت زبیر بن عوام، حضرت سعد بن ابی وقاص، حضرت عبد الرحمن بن عوف، حضرت طلحہ بن عبید اللہ، حضرت عثمان بن مظعون، حضرت ابو عبیدہ بن جرح امین الامت، حضرت ابو سلمہ، حضرت خالد بن سعید بن عاص کہہ دے اور رضی اللہ تعالی. اللہ نبی پاک دے سارے یاراں تی راضی ہو جن. اے جید صحابہ نے، انہاں صحابہ نے کلمہ پڑھیا تے حضرت ابو بکر دی تبلیغ دے نال پڑھیا ہے. تو پھر ایک عام بندے نو میں تے تسی نمازی بنائیے، سانو استاجر میں ماضی قریب دے وچ چند خطبات دے وچ جڑی بات بیان کر آیا کہ میت نو نفع دین والے جڑے عمل ہوندے نے انہاں چ ایک نفع دا علم بھی ہوندا ہے کہ کسے دے اپنے علم دی بنیاد تے کسے نو انسان ہدایت دی راہ دی طرف گامزن کر دے او دا ثواب قبر دے وچ بھی ملدا رہندا ہے. ہاں ہاں اے میرے ابو بکر جی دی 11ویں عظمت ہے کہ ابو بکر جی دی تبلیغ دے نال جڑے جید صحابہ نے کلمہ پڑھیا، پھر انہاں تو اگوں صحابہ نے کلمہ پڑھیا، انہاں تو اگوں تابعین نے کلمہ پڑھیا. اے علم سینہ بسینہ جاری ہے. میرا ایمان ہے کہ دنیا دے اندر نماز پڑھن والے انو صحابہ دی تبلیغ دے نتیجے دے وچ جڑا ثواب پہنچ رہے ہے برابر دا ثواب اللہ ابو بکر جی نو بھی دے رہا ہے رضی اللہ. نہیں سمجھے 12ویں عظمت حضرت ابو بکر جی دی. میں آج کیڑی ہستی دا تذکرہ شروع کر بیٹھا. اے عام مسجد بنائیے نا تو پتہ جے کنا ثواب ہے. فرمایا من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ. جیڑا لوگو ایک عام مسجد بنائے اس مسجد دے نال تعاون کرن دی وجہ تو اللہ او دا گھر بولو جنت دے وچ اللہ نصیب فرما دین. جی میں مرکز عثمان دے وچ اللہ بٹھا دین دے نے اللہ اپنے بندے بندیاں نو ایویں جنت دے وچ بھی جمع فرما دین. جیڑا عام مسجد بنائے او تا تے اتنا ثواب ہے تے جیڑا مسجد نبوی نو چندہ دے. توجہ ابو بکر جی دی 12ویں عظمت. جیڑا مسجد نبوی نو، مسجد نبوی کوئی عام مسجد ہے؟ اللہ ویکھنی نصیب فرما دیں. مسجد نبوی ہو جدے اندر ایک نماز دے بدلے اللہ 1000 نماز دا ثواب نصیب فرما دیں نے. سبحان اللہ. مسجد نبوی ہو جدے وچ ایک ٹکرا ایسا ہے ماں بئی نہ بیتی. اللہ بار بار حاضری نصیب فرما دے. ماں بئی نہ بیتی و ممبری روضۃ من ریاض الجنہ. مسجد نبوی لوگو اس وجہ تو بھی خاص ہے کہ مسجد نبوی دے ممبر تو لے کے میرے نبی دے حجرے تک او جڑی جگہ سبز کلینہ والی میرے آقا فرماندے نے اے دنیا دے اندر ہی جنت ہے. اللہ اس جنت دے وچ بار بار حاضری نصیب فرمانا. اے مسجد نبوی دی عظمت ہے. تے ابو بکر جی دی 12ویں عظمت عرض کرا. جدوں ہجرت دا سفر ہویا نا یسرب پہنچے مدینہ الرسول صلی اللہ علیہ وسلم. ایک تے قباء والی مسجد بنی سی، کلثوم بن حدم رضی اللہ عنہ دی وہ زمین سی. او دے بعد مدینہ شہر دے وچ آ گئے جدو ابو ایوب انصاری دے کر قیام فرمایا ہے. ہن مسجد دی ضرورت ہے. میرے آقا علیہ السلام فرمان لگے مسجد دا کوئی انتظام کریے. جڑی مسجد نبوی ہے نا اے دا جڑا سب تو پہلا پلاٹ سی وہ 2 یتیماں دا سی. جائیے تاریخ اٹھائیے
مسجد نبوی دی پہلی زمین دے پیسے ادا کیتے تھے ابو بکر جی نے ادا کیتے. جیڑا عام مسجد بنائے جب تک اس مسجد دے وچ نماز سے جمعہ ہوندا رہے گا تعاون کرن والے انو ثواب ملتا رہے گا. تے جس ہستی نے مسجد نبوی دا پہلا پلاٹ خرید کے مسجد نبوی دی تعمیر اپنی جیب چو شروع کروائی, میرا ایمان ہے قیامت تک مسجد نبوی دے وچ میرے نبی دے امتی تے دیوانے پہنچ دے رہن گے, نمازہ تے جمعے پڑھ دے رہن گے. جتنا ثواب مسجد نبوی دے وچ جا کے جمعے پڑھن والے انو, نفل پڑھن والے انو, نماز پڑھن والے انو ملے گا, مینوں ایس کتاب دے اتارن والے اللہ دی قسم اللہ قیامت تک اتنا ثواب ابو بکر جی دے کھاتے دے وچ جمع فرمان دے جان گے. یار کتنی عظمت ہے, 12ویں عظمت. مسجد نبوی دے اندر جیڑا بھی نماز پڑھے اونا ثواب انہوں بھی ملدا ہے تے اونا ہی ثواب روز دی بنیاد تے حضرت ابو بکر جی نوں بھی مل رہا ہے. کہہ دیو پیار نال رضی اللہ تعالی. اللہ 13ویں عظمت حضرت ابو بکر جی دی رضی اللہ تعالی. ہجرت دا سفر ہویا تے نبی علیہ السلام صبح نا 10-11 بجے دا ٹائم ہے تو سر تے چڑھی ہے. نبی علیہ السلام نے ایک تولیہ ایک رومال اپنے سر مبارک تے رکھے ہے تے خاموشی دے نال ابو بکر جی دے گھر آ گئے. ابو بکر اللہ نے منو اج دی راتی ہجرت دا حکم دے دیتا ہے. تے ابو بکر تے او جڑے سفر حضر دے میرے نبی دے ساتھی سن, ابو بکر جدائی کیویں برداشت کر سکدے؟ فوراً جڑا پہلا سوال کیتا ہے اللہ دے نبی جی ابو بکر دا کی بنے گا؟ او دی وجہ حضرت ابو بکر 3 دعاواں کیتا کر دے سن. سبحان اللہ سبحان اللہ. پہلی دعا حضرت ابو بکر فرمایا کر دے اللہ دے نبی جی میرا دل کر دے مال میرا ہووے ہاتھ تہاڈا ہووے, جتھے دل کردا جے خرچ کر دے جایا جے. یہی وجہ جس دن کلمہ پڑھے ہے حضرت ابو بکر جی دی جیب دے وچ 40,000 درم سن. او سارے درم ابو بکر جی نے سونے نبی دے گورے قدماتوں کول کما دیتے. ایک دن نبی علیہ السلام دی کلوں دعا سنی. نبی علیہ السلام دعا فرمائے اللہم احیینی مسکینن, اللہ منو مسکین رکھی, وامتنی مسکینن, اللہ مینو موت آئے تے مسکینی دی حالت دے وچ آئے. ابو بکر جی سوچ دینے ابو بکر تیرے نبی تے مسکینی دی زندگی مانگ کے رہ رہنے تے تیرے کر 24,000 دینار پہنے. حضرت ابو بکر فوراً گئے اور سارے دا سارا مال اللہ دے نبی دے ہاتھوں خرچ کروا دیتا. اے دعا کیتا کر دے سن اللہ دے نبی میرا دل کردہ ہے مال میرا ہووے تے ہاتھ تو اڈا ہووے. سبحان اللہ. دوسری دعا اللہ دے نبی جی میرا دل کردہ ہے بیٹی میری ہووے بیوی تو اڈی ہووے. رب نے ابو بکر جی دیئے بھی دعا سن لئی. ماں جی عائشہ رضی اللہ عنہ میں بخاری دے اندر پڑھے ہیں میرے آقا فرماندے نے نہیں عائشہ منو 3 دن تک جبریل انج کر کے ایک ریشمی رومال پکڑیا ہوندا او دے اندر کوئی تصویر لپیٹی ہوندی سی تے جبریل منو آ کے کہندے اللہ دے نبی جی اے تو اڈی دنیا والی بھی بیوی ہے تے جنت والی بھی. سبحان اللہ. 3 دن منو جبریل کہندے رہے تے میں ایک دن آکھیا منو دکھاؤ تے صحیح تے جبریل نے اور ریشمی رومال انج کر کے کھولیا تے عائشہ اللہ نے منو تیری تصویر دکھا دیتی تے میں عرض کیتی اللہ
जे ए मेरी बीवी है ते जारी फरमा देओ। हजरात अबू बकर जी दी अजमत है। अबू बकर जी दी दुआ दुनिया दे विच ही सिर्फ कबूल नहीं हुई, आखिरत दे विच भी कबूल हो गई। अबू बकर जी नबी जी दे दुनिया दे भी सुसर ते बोलो जन्नत दे भी। असल रिश्तेदारी ते जन्नत दी रिश्तेदारी होनी है ना। अल्लाह जिवें इत्थे इकट्ठे आ जन्नत दे विच भी जमा फरमा देना। तीसरी दुआ, अल्लाह दे नबी जी मेरा दिल कर दे अख मेरी होवे मुखड़ा तेरा होवे, अख मेरी होवे चेहरा तुहाडा होवे, जी कर दे सोने हर वेले तेनू कोल बैठा के मैं तकदा रवां, लू लू मेरे दियां बन जान अखियां, मोहताज न मैं इस अख दा रवां। अबू बकर जी दी ये भी दुआ पूरी हुई। सवाल कर देने अल्लाह दे नबी जी मेरे बारे की ख्याल है? फरमाया अबू बकर अल्लाह ने फरमाया तू भी नाल है। सुभान अल्लाह, सुभान, तू भी नाल है। रात हुई, निकले इल्ला, कुरान फिर बोलिया भाई सईद, इल्ला तंसुरू फकद नसरहुल्लाह इज़ अखरजहुल्लज़ीना कफरू सानियस्नैन इज़ हुमा फिल गारिन इज़ यक़ूलु लिसाहिबी ला तहज़न इन्नल्लाह हमाना। सुभान अल्लाह, सुभान अल्लाह। फरमाया जदों मेरे पैगंबर जनाबे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम हिजरत दे सफर दे निकले, सानियस्नैन, कुरान अबू बकर जी दी अजमत बयान कर रहे हैं। 13वीं अजमत अबू बकर जी दी, सानियस्नैन। हाय इज़हुमा, कुरान ने भी अलग नहीं कीता। इज़हुमा तस्निया दा सीगा, इज़हुमा फिल गारे, जदों दोवें गार दे अंदर चले गए, एक नबी जी ते एक सिद्दीक, इज़ यक़ूलु लिसाहिबिही, जदों साहब ने अपने साहब नू आखिया, जिदे नाल बड़ा प्यार होए ना बंदा उन्होंने साहब कह के बुलांदा है, ते सिद्दीक जी दा नबी पाक दे नाल प्यार है कि कुरान नबी पाक दे साहब हजरत सिद्दीक फरमा रहे हैं। गार दे अंदर चले गए और गारे सौर, अल्लाह अकबर कबीरा। मेरा ख्याल है जे मैं भुलदा नहीं, क्योंकि मैं ते पैरां नाल कढ़ के आया वां, मैं जे भुलदा नहीं ते 5-5.5 फुट की बुलंदी है। बाद मुअर्रिखीन ने 3700 के करीब भी उहदा पैमाइश और डिस्टेंस लिखे है। वो सफर मैं जदों गारे सौर का सफर कर रहा सा ते मैं सोच रहा सा हुण ते सहूलतां दा दौर है, ते ओ कैसा दौर होएगा जदों अबू बकर जी ने नबी पाक नू अपने कंधियां ते उठाया होएगा। सफर कर रहे हैं, गार दे अंदर चले गए, ते गारे सौर दे अज भी 2 दहाने ने। एक पासियों दाखिल हो जाओ ते इंसान विच खड़ा नहीं रह सकता। अबू बकर जी गार दे विच बैठ गए, एक दीवार दे नाल टेक लगा ली, एक दीवार दे नाल कदम लगा लै, ते नबी पाक अलैहिस्सलाम अबू बकर जी दी गोद दे विच सर रख के ते महवे आराम हो गए। मैं ते कहा करना मेरा तसव्वुर कहंदा है, अज अबू बकर जी दी गोद दे अंदर नबी पाक दा मुखड़ा इंज ही लगदा पिया जिवें रेल दे विच रब दा कुरान खुला होया है। सुभान अल्लाह, सुभान।
इज़ यक़ूलु लिस्वाहिबिही, सुभान अल्लाह। ए 13वीं अज़मत। 14वीं अज़मत हजरत अबू बकर जी दी अज दा खुतबा जुमा शान व मुकाम सिद्दीक क्या है रजी अल्लाह ताला। हजरत सलमान बिन यसार रज़ी अल्लाह अन्हु सहाबी ने तारीख़ दमिश्क अरबी दी किताब दी 30वीं जिल्द दे अंदर मैं पढ़ रहा सा, नबी अलैहिस्सलाम एक दिन फरमान लगे हर बंदे दे विच 360 खसलतां हुंदियां ने। अल्लाह सानू भी चंगा बना दे, आमीन कह दिओ। हर बंदे दे विच 360 खसलतां हुंदियां ने, उन्हां चों एक खसलत भी इंज दी हुंदी है कि जेड़ी रब नूं इन्नी पसंद आउंदी है कि अल्लाह बंदे नूं जन्नत दे देंदे ने। यार किसी बंदे च जे कोई भैड़ होए ते ओहदा कदे चंगियाई भी वेख लिया करो। सानू बीवी दे कोलों दुख आए ना ते बीवी दे विच कोतर 100 पंजाबी च जेड़ा आंदे हो कोतर 100 वैल कढ़ने शुरू कर देने आ। ते कदे ये सोचिया कर हाँ मेरे कपड़े कौन धोंदा है ते इस्त्री कौन करके देंदा है ते मेरियां जुत्तियां सवेरे काम ते जान तो पहले कौन सजा के रख दी है ते कौन मेरे बच्चियां दी परवरिश कर दी है। जे किसे दे विच एक ऐब भी आ जाए तो ओदियां अच्छाइयां ही कम से कम याद कर लिया करो। फरमाया मुरब्बी कायनात अलैहिस्सलाम ने 360 खसलतां हुंदियां ने। किसी बंदे च एक खसलत भी अल्लाह पैदा फरमा देंदे ने कि अल्लाह उदी वजह तो ही उदा बेड़ा पार फरमा देंदे ने। जदों ये बयान फरमाया ना हजरत अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु फरमान लगे अल्लाह दे नबी मेरे अंदर कोई खसलत है इन्हां चों? तवज्जो 14वीं अज़मत हजरत अबू बकर जी दी अर्ज कर रहे हैं अल्लाह दी तौफीक और अपने माँ बाप दियां दुआवां दी बरकत दे नाल। अल्लाह दे नबी जी जेड़ियां 360 खसलतां रब ने इंसान दे विच रखियां ने मेरे च भी कोई अजमत है? फरमाया अबू बकर रब ने ते कोई ऐसी खसलत बनाई नहीं जेड़ी तेनू अताई नहीं। अबू बकर तेरे अंदर रब ने 360 खसलतां सारियां दियां सारियां ही पैदा फरमा दित्तियां ने। यही वजह क़यामत दा दिन होएगा किसी दे वास्ते सिर्फ एक दरवाजा खुलेगा, हाजी उस दरवाजे तो गुजर जाओ, नमाजी जन्नत दे उस बूहे चो लंघ जाओ, ज़कात देने वाले जन्नत दे उस गेट दे विचों लंघ जाओ। पूछा गया कोई इहो जिहा भी होएगा जिदे लई 8 दरवाजे खुलणगे? हालां गुजरना ते बंदे ने एक दरवाजे च ही हुंदा है, पर माया मेरे अबू बकर लई अल्लाह जन्नत दे 8 दरवाजे खोल देंगे। अबू बकर आ मेरी जन्नत दे सारे दरवाजे खुले, जिथों अबू बकर दा दिल करदा है उथों अबू बकर दाखिल होणगे। 15वीं ते आखिरी अजमत मैनू वक़्त इजाजत नहीं दे रहा, नहीं तो मैं अज झड़ियां ला देंदा अल्लाह दी तौफीक दे नाल। इत्थे 15 की मैं 1500 अजमत अबू बकर जी दियां अर्ज कर दियां अल्लाह दी तौफीक दे नाल। 15वीं अजमत अल्लाह अकबर। सही मुस्लिम रिवायत नंबर 1028 मस्जिद नबवी सी। अल्लाह वेखनी नसीब फरमा दे यार, आमीन तो उच्ची कह दियो। अल्लाह जिवें इत्थे बैठे आ इवें किसी दिन जन्नत मस्जिद नबवी दे विच भी इकट्ठियां फरमा देना ते रियादुल जन्ना दे विच भी जमा फरमा देना। नबी अलैहिस्सलाम बैठे, ऐसे तरह सहाबा बैठे सन। अचानक आमिना दिलाल अलैहिस्सलाम ने एक सवाल फरमाया, फरमाया मन असबाह मिनकुमुल यौमा साइमन, लोगो तुहाडे चों अज नफली रोजा किन्ने रखे है? रमजान दा महीना भी नहीं, अय्यामे बीज भी नहीं, चंद दी 13, 14, 15 दा रोजा नफली रखिया करो, दुआवां कबूल हुंदियां ने। जुमेरात दा रोजा रखिया करो, मेरे नबी पाक दी सुन्नत है। सोमवार दा रोजा रखिया करो, सोने नबी पाक दी सुन्नत है। लेकिन अज अशूरा दा दिन भी नहीं, अज 9 ज़िलहज्जा भी नहीं, जुमेरात भी नहीं। ते अचानक सवाल कीता मन अस्बाह मिनकुमुल यौमा साइमन,
تھوڑے چو نفلی روزہ کنے رکھے ہے؟ اچانک سوال ہویا، کوئی تیاری نہیں سی، کیوں جی؟ میں جے سوال کرنا کہ اج تھوڑے چو فجر جماعت نال کنے کنے پڑھی ہے، کیوں جی؟ پھر تسی سوچو گے ہن ویکھاں گے اگلا جمعہ پڑھنا ہونا ہے کہ نہیں ہونا۔ چھڑیا کرو کیوں جیاں گلاں کر دے ہو۔ سویرے اٹھنا ساڈا کتھے کم ہے؟ سویرے اٹھن ماتڑ تے غریب تے یا وڈیرے، ساڈا کی کام ہے جوانہ دا سویرے اٹھنا؟ اللہ اس قوم نو ہدایت نصیب فرما دے۔ اچانک سوال ہویا، سارے خاموش، ابو بکر جی اٹھ گئے۔ اللہ دے نبی میں نفلی روزہ رکھیا، فرمایا سبحان، بیٹھ جاؤ۔ دوسرا سوال، فرمایا فمن تبع منکم اليوم جنازتن، اور لوگوں تو اڈے چوں اج کوئی جنازہ کون پڑھ کے آیا ہے؟ سارے چپ تے اٹھے۔ یار ہون تے بول پو، میں 15 عظمتہ 1 گھنٹے چ بیان کر دیتیاں نے اللہ دی توفیق دے نال۔ سارے چپ تے اٹھے، کون؟ اللہ دے نبی میں جنازہ بھی پڑھ کے ہیں، فرمایا سبحان، بیٹھ جاؤ۔ تیسرا سوال، فرمایا فمن اطعم منکم اليوم مسکینا، آج کسے مسکین نو روٹی کنے کھلائی؟ جوانہ تیرے تے ماپیاں دی روٹی بھی پاری، ایک پیو کلا 5-10 بچے پال دے، آج 5-10 تو رل کے ایک کلا پیو نہیں پال دا۔ چھوٹے ہوندے لڑ دے سن امی میری یہ میری یہ، وڈے ہو کے لڑ دے نے امی تیری یہ تیری یہ۔ مسکین نو کھلانا تے دور دی بات تھے تے ماں باپ دی توفیق نہیں ہے۔ حضرت اٹھ پہ، اللہ دے نبی میں ایک مسکین نو اج کھانا بھی کھلا کے ہیں، فرمایا سبحان اللہ، چلو بیٹھ جاؤ۔ پھر سوال فرمایا فمن عاد منکم اليوم مریضا، لوگوں تو اڈے چوں اج بیمار دی بیمار پرسی کون کر کے آیا ہے؟ بیمار کوئی ہو جائے لوگوں دا پتہ لیا کرو۔ میرے آقا فرماتے نے جڑا اللہ دی رضا دے واسطے کسے بیمار دا پتہ لین جاندہ ہے، صبح جاندہ ہے تے شام تک، جے شام جاندہ ہے صبح تک، 70,000 فرشتے او دے لی دعا کرتے ہیں۔ ساڑی مسجد دا نمازی بیمار ہوئے سانو او دی خبر نہیں ہوندی، ساڑے محلے دا ساتھی بیمار ہوئے سانو او دی خبر نہیں۔ کون تو اڈے چوں کسے بیمار دا پتہ لے کے آیا ہے تے کون اٹھے سن؟ ذرا آخری باری بول دے ہو۔ اللہ دے نبی جی میں بیمار دا پتہ لے کے آیا۔ میرے آقا فرمان لگے جے جنتی آ نہیں تے جنتی کون ہے؟ جنت دے وچ جان دے واسطے اے خصلتاں اے خوبیاں ہونیاں چاہی دیاں نے۔ حضرات اج 23 جمادی الثانی دی مناسبت دے نال میں اسلام دی اس عظیم ہستی خلیفہ اول حضرت سیدنا ابو بکر رضی اللہ تعالی عنہ دے اوصاف حمیدہ اور خصائص جلیلہ نو جناب دی خدمت دے وچ عرض کیتا ہے، اور 15 خوبیاں میں حضرت ابو بکر جی دیاں اج دے خطبہ جمعہ دی زینت بنا کے جناب دے گوش گودار کیتیاں ہیں۔ اللہ تو دعا کیجئے اللہ منو تو انو اپنی رحمت دے نال ان اوصاف دا حامل بنا دن، اور اللہ اپنی رحمت دے نال صحابہ کرام بالخصوص حضرت سیدنا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے درجات بلند فرما کے حضرت ابو بکر تے کروڑا رحمتاں دا نزول فرما دن۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔